मोहम्मदी सिटी सेंटर फतेहगढ़ एजेंसी रोड वेलपुरा सियालकोट। राब्ता मोहम्मद अली 030061333713, मोहम्मद उस्मान 030061711415। वसल्लम वशर्रल उमूरि मुहदसातुहा वकुल्ल मुहदसतिन बिदअह वकुल्ल बिदअतिन ज़लालह अज़्ज़लालतु फिन्नार। अऊज़ु बिल्लाहिस्समीइल अलीम मिनश्शैतानिर्रजीम मिन हम्ज़िहि व नफ़्ख़िहि व नफ़्सिहि। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। वज़क्किर फ़इन्नज़्ज़िक्रा तन्फ़उल मुअ्मिनीन। अल्लाह की फ़ज़ल व करम के साथ कॉन्फ्रेंस का आगाज़ हो चुका है। तो हम इंशाअल्लाह कॉन्फ्रेंस की इब्तिदा तिलावत कुरान मजीद से करते हैं और आपके सामने तिलावत के लिए तशरीफ़ लाते हैं मोहतरम जनाब अब्दुल मतीन साहब। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। वद्दुहा वल्लैलि इज़ा सजा मा वद्दअक रब्बुक वमा क़ला वललआखिरतु खैरुल लक मिनल ऊला वलसौफ युअतीक रब्बुक फतर्दा अलम यजिदक यतीमन फआवा ववजदक ضالًا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث صدق الله العظيم। अभी आपके सामने तलावत के लिए हमारा एक नन्हा मुन्ना शागिर्द तशरीफ़ लाता है मोहतरम जनाब सुबहान अफजल। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان
صدق الله العظيم. الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني حلما رب زدني فهما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من جاء بالحسنة فله خير منها وهم من فزع يومئذ آمنون. جس دور پہ نازاں تھی دنیا اب ہم وہ زمانہ بھول گئے. اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے. منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں. دل اتنا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے. واجب الاحترام سامعین و محترم، ہر قسم دی حمد و ثنا اس اللہ مالک العلام ذوالجلال والاکرام واسطے جو پوری کائنات دا خالق و مالک ہے،
جو ان اللہ علی کل شیء قدیر ہے، فعال لما یرید ہے، نحن اقرب الیہ من حبل الورید ہے، جو مالک اصل تو کلہ ابد تک کلہ رہے گا، اور کل قیامت دے دن اس کلے واحد القہار دی بادشاہت ہوئے گی۔ انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں، پیغمبر سما، امام الانبیاء، خطیب الانبیاء، حبیب خدا، محبوب کبریا، حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دی ذات اقدس دے اتے ہون۔ حضرات، اج دے اس عظیم الشان پروگرام دے اندر میں مختصر وقت دے اندر جو اللہ دی پاک کلام دے وچوں ایک آیت مبارکہ تلاوت کی دیئے، اس دے تحت چند گزارشات تواڈے گوش گزار کرنا چاہنا۔ دعا فرماؤ اللہ منو توانو سن سنا کے او دیتے عمل دی توفیق عطا فرمائی۔ تو میں دوست احباب اگے گزارش کرانگا کہ گلی دے اندر کھلون دی بجائے مسجد اندر تشریف لے آؤ، اور دوسرا بیان شروع کرن تو پہلا ایک حدیث سنانا ہو سکتا ہے تو اڈا دل کرے تے عمل کر لو۔ اللہ دے محبوب پیغمبر دی مجلس اندر 3 بندے آئے، آپ صحابہ اندر بیٹھے نے، 3 بندے آئے، ایک اللہ دے رسول دے قریب آ کے بہ گیا، ایک تھوڑا جا پیچھے ہو کے بہ گیا تے ایک اونجی ٹر گیا۔ میرے آقا فرماندے نے جڑا میرے قریب ہو کے بیٹھا ہے نا، اے رب دی رحمت دے قریب ہو گیا ہے، تے جڑا تھوڑا جا دور بیٹھا ہے اے رب دی رحمت دوں دور ہو گیا، تے جڑا ٹر گیا رب دی رحمت دوں محروم ہو گیا۔ ان جے چاندے ہو رب دی رحمت دے قریب تے ذرا وڈے وڈے بندے سامنے آؤ یار، یہ تے ماڑی گل ہے نا، تسی دور دور بوو تے جانے اگے بیٹھے نے، گل کوئی سمجھ اندر آئے۔ بزرگاں دی چلو کوئی گل نہیں، جڑے بزرگ نے باقی ذرا قریب ہے، نوجوان جڑے نے یار قریب آ کے بہو ذرا۔ حضرات، ہر بندہ چاہتا ہے معاشرے اندر انہوں عزت دی نگاہ نال ویکھیا جائے، کوئی چھوٹا ہے تے تد بھی، بڑا ہے تے تد بھی، آلہ ہے تے تد بھی، ادنا ہے تے تد بھی، امیر ہے تے پھر بھی، غریب ہے تے تد بھی، مرد ہے عورت ہے، ہر بندہ چاہتا ہے کہ معاشرے اندر اس بندے نو عزت دی نگاہ نال دیکھیا جائے۔ ہر بندے دا دل کردا ہے اللہ مینوں عزت عطا کرے، اپنے گھر اندر، معاشرے اندر، محلے اندر، رشتہ داری اندر، ہر بندے دا اے نظریہ ہے۔ لیکن خوش نصیب او لوگ نے کہ جنہاں دا اے نظریہ ہے کہ اللہ دنیا اندر بھی عزت عطا کر، لیکن جیڑی حقیقی عزت ہے، جیڑی ختم ہونے والی نہیں، اے دنیا دی عزت موت آئی ختم ہو جانی ہے، لیکن جیڑی عزت کل قیامت دے دن رب العالمین دے دربار اندر ملے گی، او خوش نصیب لوگ نے جنہ دا اے مطمع نظر ہے کہ اللہ قیامت دے دن سانو اپنے میدان دے اندر، اپنے بارگاہ دے اندر اللہ سانو عزت عطا فرمائے۔ آئیے لوگ ذرا رب العالمین دا قرآن سنیے، جیڑے لوگ رب دے دربار اندر جنہاں نو عزت عطا کیتی جائے گی، کون لوگ نے؟ اللہ ذوالجلال دے ولی کرام دے قرآن نے نقشہ کھچے ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد
کہہ لو صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو اللہ فرماندے نے من جاء بالحسنتی فلہو خیر منہا وہم من فزع یومئذ آمنون۔ اللہ ذوالجلال فرماندے نے جیڑا بندہ رب دے دربار اندر پیش ہویا اے دے نامہ امال اندر نیکیاں نے رب دے دربار اندر حاضر ہویا نمازاں لے کے رب دے دربار اندر آیا حاجت عمرے لے کے رب دے دربار اندر آیا نیک عمل لے کے اللہ ذوالجلال والی کرام دے دربار اندر حاضریاں دیتیاں نے اللہ فرماندے نے ان نیکیاں لے کے آیا فَلَهُ خَيْرٌ مِّنْهَا میں ایدیاں نیکیاں دائنو اچھا نعم البدل عطا کرانگا وَهُمْ مِنْ فَزَعٍ يَوْمَئِذٍ آمنون۔ اللہ ذوالجلال فرماندے نے قیامت دے دن انہوں کسے قسم دی پریشانی نہیں ہوئے گی قیامت دے دن انہوں کسے قسم دا غم نہیں ہوئے گا اور اللہ ذوالجلال دے قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے فَمَنْ كَانَ يَرْجُو لِقَاءَ رَبِّهِ فَلْيَعْمَلْ عَمَلًا صالحا ولا يشرك بعبادت ربه احدا۔ ماشاءاللہ استاد محترم فضیلت الشیخ حافظ عبدالرزاق زاہ صاحب تشریف لائے نے میں انشاءاللہ ان ذرا تھوڑے جے تسی ساتھ دے ہو تو انشاءاللہ جلدی استادانو ٹائم دئیے اللہ ذوالجلال فرماندے نے فَمَنْ كَانَ يَرْجُو لِقَاءَ رَبِّهِ فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا وَلَا يُشْرِكْ بِعِبَادَتِ رَبِّهِ أَحَدًا۔ اللہ فرماندے نے جیڑا بندہ چاہندہ ہے میں رب نہ اچھے طریقے نہ ملاقات کراں جیڑا چاہندہ ہے جدوں میں اپنے رب نال ملاں میرا رب میرے تے راضی ہو چکے ہوئے فرمایا فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا اور جیڑا رب دے دربار اندر عزت چاہندہ ہے جیڑا چاہندہ ہے عرشاں والا رب میرے ناراضی ہو جائے جدوں میں رب دے نال ملاقات کراں تے اللہ ذوالجلال ولی کرام دی طرفوں آواز آئے سلام قولا من رب الرحیم عرشاں والا رب میرے دے راضی ہو جائے اللہ فرماندے نے فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا انہوں چاہی دے نیک عمل کرے اور رب نہ اچھے طریقے نہ ملنا چاہنے تینوں چاہی دے نمازاں پڑھیں روزے رکھیں اللہ دی فرما برداری والے کام کریں اور اللہ ذوالجلال نے فرمایا جدوں نیک صالح عمل کرنے نہیں جدوں میری عبادت کرنیاں تے اس گل دا بھی خیال کریں وَلَا يُشْرِكْ بِعِبَادَتِ رَبِّهِ أَحَدًا۔ میری ذات اندر اللہ دی صفات اندر رب دی عبادات اندر کسے دوجے نو شریک نہیں بنانا آئیے قرآن دا ایک اور مقام سنیے اللہ ذوالجلال ولی کرام جنہ لوگانو میدان معاشر اندر عزت عطا کرنگے اور کچھ ایسے بد نصیب نے جنہ نو میدان معاشر اندر ذلیل کر دیتا جائے گا اللہ فرماندے نے یوم تبیض وجوہ وتسود وجوہ فَأَمَّا الَّذِينَ اسْوَدَّتْ وُجُوهُهُمْ أَكَفَرْتُمْ بَعْدَ إِيمَانِكُمْ فَذُوقُوا الْعَذَابَ بِمَا كُنْتُمْ تَكْفُرُونَ۔
فَأَمَّا الَّذِينَ ابْيَضَّتْ وُجُوهُهُمْ فَفِي رَحْمَةِ اللَّهِ هُمْ فِيهَا خَالِدُونَ۔ اللہ ذوالجلال فرماندے نے کچھ لوگ رب دے دربار اندر پیش ہون گے، انہاں دے چہریاں تے لعنتاں پیاں ہون گیاں، انہاں دے چہریاں تے پھٹکاراں پیاں ہون گیاں۔ فَأَمَّا الَّذِينَ اسْوَدَّتْ وُجُوهُهُمْ، انہاں دے چہرے سے آنکھیں ہون گے۔ اللہ فرماندے نے اَکَفَرْتُمْ بَعْدَ ایمانکم، انہاں ایمان لے ان تو بعد رب دے حکماں دا انکار کیتا ہے، ایمان لے ان تو بعد اپنے رب دیاں نا فرمانیاں کیتیاں نے، ایمان لے ان تو بعد اپنیاں من مرضیاں کیتیاں نے۔ اللہ دے اتے ایمان لے آندے، کلمہ پڑھن تو بعد رب دی ذات اندر، رب دی صفات اندر، رب دی عبادات اندر شرک کر دے۔ اللہ فرماندے نے اَکَفَرْتُمْ بعد ایمانکم، ایمان لے ان تو بعد رب دے حکمہ دا انکار کر دے۔ نماز رب تے رسول دا حکم ہے، اگر نہیں پڑھ دا کفرتم بعد ایمانکم، ایمان لے ان تو بعد رب تے رسول دے حکمہ دا انکار کر دے۔ اے دی وجہ تو قیامت دے دن اس بندے دے چہرے تے لعنتاں پیاں ہون گیاں۔ اللہ نے دوسرے لوگاں دا تذکرہ فرمایا وَأَمَّا الَّذِينَ ابْيَضَّتْ وُجُوهُهُمْ فَفِي رَحْمَةِ اللَّهِ، کچھ لوگ ایسے نے جنہ دے چہرے قیامت دے دن چمک دے ہون گے، جنہ دے چہرے قیامت دے دن نورانی ہون گے۔ آئے لوگو جنہ لوگانو اللہ ذوالجلال قیامت دے دن میدان محشر اندر عزت عطا کرنگے، جنہ نو اللہ ذوالجلال قیامت دے دن پروٹوکول عطا کرنگے، میرے تے تواڈے پیغمبر جناب محمد کہہ لو صلی اللہ علیہ صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ السلام فرماندے نے من قزم خیزن وہو قادر، پہلا بندہ او جنہیں اللہ ذوالجلال دے پیغمبر فرماندے نے اے بندہ گیا اے دینال کسے نے زیادتی کی دیئے، اے دینا کسے نے ظلم کیتا ہے، اپنے غصے تے کنٹرول کر لیندے، بدلہ لین دی طاقت رکھ دائے پر بدلہ لیندہ نہیں، اپنے غصے تے کنٹرول کر لیندہ ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا، رب العالمین دا دربار لگا ہوئے گا، اور لوگوں اس مجلس اندر بابا جی آدم علیہ السلام تو لے گئے آخری انسان جڑا قیامت دا کون والا ہے، ہوتے جمع ہونگے اس محفل اندر، رب دے نبی ہونگے، اولیاء اللہ ہونگے، صلحات کیا ہونگے۔ اللہ ذوالجلال دے پیغمبر فرماندے نے اس بندے نو رب دے دربار اندر پیش کیتا جائے گا، حتی یخیرہو من الحور العین ما شاء، میرے آقا فرماندے نے انج رب العالمین فرمانگے اوے میرے بندے میری رضا دی خاطر تو بدلہ نہیں لیا، حتیٰ کہ بدلہ لین دی طاقت رکھنا سے اے جنت دیاں غوران دی لین لگیا، جدے تے ہاتھ رکھنے میں رب تیرا او دے نال نکاح کر دیوانگا۔ اے بندہ جنہوں میدان معاشر اندر عزت ملے گی، اپنے غصے تے کنٹرول کرنے والا۔ آئیے لوگوں تھوڑا جاگے چلیے، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے آقا فرماندے نے المؤذنون اطول الناس اعناقا یوم القیامہ، میرے محبوب فرماندے نے جڑا بندہ اذان
आसान कहंदा क़यामत दे दिन अल्लाह इनू इज्जत अता करनगे कि इस बंदे दी गर्दन सब नालों ऊंची होएगी। और मेरे पैगंबर ने फरमाया जेड़ा बंदा आसान कहंदा ला यसमाउ मदा सऊतिल मुअज्जिन जिन्नुन वला इनसुन वला शैउन इल्ला शहीदा लहू यौमल क़ियामा। मेरे आका फरमांदे ने जेड़ा बंदा अजान कहंदा मुअज्जिन दी अजान दी आवाज़ जिन भी सुनदे ने इंसान भी सुनदे ने जेड़ी चीज़ भी मुअज्जिन दी अजान नू सुनदी है क़यामत दे दिन रब दे दरबार अंदर इहदे हक दे अंदर गवाही देंगे। और जेड़ा बंदा अजान सुन के ओदा जवाब देंदा मेरे ते तुहाडे पैगंबर जनाबे मुहम्मद गज के कहो सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे महबूब पैगंबर सलातो व सलाम फरमांदे ने अल्लाह दे नबी फरमांदे ने क़यामत दे दिन जेड़ा बंदा आसान सुन के ओदे कलमात दा जवाब देंदा है इज़ा समिअतुमुल मुअज्जिन फकूलू मिस्ल मा यकूलू सुम्मा सल्लू अलैया। मेरे आका फरमांदे ने जिन्हें अजान सुन के मुअज्जिन दी कलमा अजान दा जवाब दिता है क़यामत दा दिन होएगा हल्लत लाऊ शफाअती यौमल क़ियामा। क़यामत दे दिन मैं मुहम्मद दी शफाअत दे वास्ते हलाल हो जाएगी। और दूसरी हदीस दे अल्फाज वजबत लाऊ शफाअती यौमल क़ियामा। मेरे आका फरमांदे ने क़यामत दे दिन उस बंदे वास्ते मैं मुहम्मद दी शफाअत वाजिब हो जाएगी। आइए लोगों मैं बात इख्तिताम दी तरफ लेके जावा। उस्ताद मोहतरम स्टेज ते तशरीफ फरमाने जिन्ना लोगों नू रब्बुल आलमीन क़यामत दे दिन इज्जत अता करनगे। मेरे महबूब फरमांदे ने साबातु युज़िल्लुहुमुल्लाहु फी ज़िल्ली। क़यामत दे दिन अल्लाह ज़ुल जलाल 7 किस्म दे बंदियां नू अपने दरबार अंदर इज्जत अता करनगे। सोने महबूबाओं केड़े लोग ने मेरे आका सलाम फरमांदे ने इमामुन आदिलुन आदिल हुक्मरान। अल्लाह दे महबूब पैगंबर सलाम ने फरमाया हुक्मरान आदिल हुक्मरान और लोगो हुक्मरान बाप अपने घर दा हुक्मरान है मिंबर पिंड दा अपने पिंड दा हुक्मरान है इलाके दा नाज़म अपने इलाके दा हुक्मरान है। यानी ओ बंदा जिदे मतायत लोग ने ओदी राया मेरे आका सलाम फरमांदे ने उन्हां दे दरमियान इंसाफ करदा है। मेरे आका फरमांदे ने क़यामत दे दिन ऐसे हुक्मरान नू अल्लाह अपने अरश दा साया अता कर देंगे। बाप अपनी औलाद दे दरमियान इंसाफ करदा है ए नहीं कहंदा ऐ मेरा पुत्र मेरी बड़ी खिदमत करदा है ते इन्ने कदी मैनू पुछया नहीं ते हुण सारी जायदाद मैं इहदे नाल ला देनी है। और मेरे वीर मेरे भाई मेरे बुजुर्ग अगर तेरा बेटा तेरी खिदमत नहीं करदा ओदा ते ओदे रब दा मामला है अल्लाह ओनू पुछ लैणगे तू क्यों अपनी कबर नू जहन्नम दी अग नाल भरना पिया। अल्लाह दे महबूब पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते नाज़िल होने वाला कुरान हुण बेटा ये वेंदा मेरे बाप ने मैनू कुछ नहीं दिता ते मैं इनू क्यों पूछा। उधर वेखना मेरे नबी खलीलुल्लाह अलैहि सलाम ने ते बाप कहंदा काला अरागिबुन अंता अन आलिहती या इब्राहीम। ओ इब्राहीम मेरे रब्बा नू भैड़ा कहन दो बाद आ जा ला इल्लम तंताई ला अर्जुमन्ना का वाह जुरनी मलिया। अगर तू एक गल तो बाद ना आया पत्थर मार मार के रजम कर देवांगा। ते नबी इब्राहीम अलैहिस्सलाम दा जवाब किए आंदे ने काला सलामुन अलैका सा अस्तगफिरु लका रब्बी इन्नहु कान बी हफिया।
اللہ دے نبی ابراہیم علیہ السلام کہندے نے ابا جی میں تواڈے واسطے سلامتی دیاں ابا جی تانوں سلام ہوئے تے تواڈے واسطے مغفرت دیاں دعاواں کردا رہواں گا۔ میرے آقا علیہ السلام فرماندے نے امام عادل عادل حکمران اپنی رعایا نہ انصاف کرن والا ایسے بندے نو قیامت دے دن اللہ ذوالجلال اپنے عرش دا سایہ عطا کرن گے۔ تے دوسرا بندہ میرے محبوب پیغمبر فرماندے نے ورجل شاب نشا فی عبادت اللہ، میرے پیغمبر فرماندے نے او بندہ او نوجوان جڑا جوانی اندر رب دیاں عبادتاں کردا ہے، جوانی اندر نمازاں پڑھدا ہے، جوانی اندر اپنے آپ نو رب دے تابع کر لیندا ہے۔ میرے محبوب فرماندے نے قیامت دے دن ایسے نوجوان نو اللہ اپنے عرش دا سایہ عطا کر دیں گے۔ تیسرا بندہ میرے آقا فرماندے نے ورجلان تحابا فی اللہ اجتمعا علیہ وتفرقا علیہ، میرے محبوب فرماندے نے او دو بندے جڑے آپس اندر ملدے نے تے رب دی رضا لئی ایک دوجے تو جدا ہوندے نے تے رب دی رضا لئی۔ میرے آقا فرماندے نے انہاں دوواں بندیاں نو بھی قیامت دے دن اللہ ذوالجلال اپنے عرش دا سایہ عطا کرن گے۔ چوتھا بندہ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ دے نبی فرماندے نے ورجل قلب معلق بالمسجد، اللہ دے نبی فرماندے نے او بندہ جڑا اپنا دل رب دے گھر نال لا لیندا ہے، اپنا دل مسجد نال لا لیندا ہے، رب دے گھر نال پیار پا لیندا ہے۔ میرے محبوب فرماندے نے مسجد دے نال محبت کردا ہے، اے نماز نے فجر پڑھی زور دی جناب دے دل اندر فکر لگی ہے جلدی جلدی اپنا کم کر لا تے زور دی نماز پڑھا، یعنی نماز پڑھ دیں وقت ملدا مسجد اندر آ کے قرآن پڑھ دیں، وقت ملدا تے مسجد دی صفائی کر دیں۔ اور لوگوں مسجد دی صفائی کرنا کوئی معمولی عمل نہیں، مسجد دی صفائی کرنا بڑی گل ہے، بڑا اجر ہے۔ اور مسجد دی صفائی کرنے والے دے متعلق میرے دے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے مسجد دی صفائی کرنے والے نہ پیار کیتا ہے۔ پتہ جنا جڑی حبشی النسل ایک ماں بڈھی اماں مسجد نبوی دی صفائی کر دی ہے، ایک دن اللہ دے پیغمبر اے بی بی فوت ہو جاندی ہے، صحابہ نے دا جنازہ پڑھیا تے انہوں دفن کر دیتا ہے۔ میرے آقا علیہ السلام نے چند دن بعد پوچھا اے میرے صحابہ او بی بی نظر نہیں آ رہی، اللہ دے نبی جی او بڈھی اماں دے فوت ہو گئی ہے۔ میرے آقا فرماندے نے مینوں دسیا نہ جے سونیا محبوبہ تسی آرام کر رہے سو، اساں تانوں بیدار کرنا مناسب نہیں سمجھیا، سونیا اساں اس اماں دا جنازہ پڑھ کے دفن کر دیتا ہے۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام نے اور جڑے الفاظ فرمائے نے اپنے دل و دماغ دیاں تختیاں تے نوٹ کر لیں۔ میرے پیغمبر نے مسجد دی صفائی کرنے والی اماں نہ کتنا پیار کیتا ہے۔ میرے آقا فرماندے نے دلونی علی قبرہا، دلونی علی قبرہا، دلونی علی قبرہا، اے میرے صحابہ منو اس بڈھی اماں دی قبر دے لے جلو۔ اور لوگوں میرے پاک پیغمبر علیہ السلام نے اماں دی قبر دے جا کے مغفرت دی دعا کی دی ہے۔ ایسے لئے میرے اللہ دے نبی فرماندے نے ورجل قلب معلق بالمسجد، او بندہ جڑا رب دے گھر نہ دل لا لیندا ہے، اللہ ذوالجلال قیامت دے دن اس بندے نو اللہ اپنے عرش دا سایہ عطا کرن گے۔ اور پنجواں بندہ میرے آقا فرماندے نے ورجل دعتو امرأۃ ذات منصب و جمال فقال انی اخاف اللہ، میرے آقا علیہ السلام فرماندے نے او نوجوان جنوں کوئی بی بی دعوت برائی دے وے، اچھے خاندان دی بی بی خوبصورت خوبرو بی بی انہوں دعوت برائی دین دیئے تے او دی دعوت نو سن کے آندہ بی بی منو اپنے رب کولوں ڈر لگ دائے،
بی بی مینوں اپنے رب کولوں ڈر لگدا ہے اور میں اپنے نوجوان ساتھیاں واسطے ایک واقعہ سنا کے گل سمجھانا چاہنا میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک قریشی نوجوان آیا آ کے آندا سونیا مینوں سنا دی اجازت دے دیو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے انہوں اپنے قریب بٹھایا میرے پیغمبر فرماندے نے میں تیرے کو سوال کرنا ہو دا جواب دے اللہ دے نبی فرماندے نے تو حبول امے کا کیا تو پسند کرنا ہے کوئی بندہ تیری ماں نال زنا کرے تو حبول اخت کا کیا پسند کرنا ہے کوئی تیری بیٹی نال زنا کرے تو حبول خالہ کا کیا تو پسند کرنا ہے کہ کوئی بندہ تیری بھوبو تیری خالہ نال زنا کرے سونیا محبوبہ میں پسند نہیں کردا میرے آقا علیہ السلام فرماندے نے اور جدے نہ تو زنا کرے گا کسے دی ماں لگ دی ہوئے گی کسے دی بہن لگ دی ہوئے گی کسے دی بیٹی لگ دی ہوئے گی میرے پیغمبر علیہ السلام نے نبوت والا ہاتھ دے سر دے رکھے ہیں تے میرے نبی نے اپنی نبوت والی زبان نو حرکت اندر لے آندے تے میرے آقا علیہ السلام فرماندے نے اللہم اغفر ذنبہو وتخر قلبہو وحسن فرجہو اے عرشاں والے ربا میں تیرا نبی تیرے کو دعا کر رہا اللہ اے دے گناہاں نو معاف کر دے اللہ اے دے دل نو صاف کر دے اللہ اے دی شرمگاہ نو پاک کر دے میرے تے تواڈے پیغمبر علیہ السلام نے دعا کی دیئے صحابہ کہندے نے پھر ساری زندگی اسا اس بندے نو زنا دے قریب نہیں جاندیاں ویکھیا فرمایا او نوجوان بندہ جنوں دعوت برائی ملے او دی دعوت نو ٹکرا دیندا رب کولو ڈر دیاں میرے آقا فرماندے نے ایسے نوجوان بندے نو قیامت دے دن اللہ اپنے عرش دا سایہ عطا کر دیں گے چھواں بندہ وَرَجُلٌ تَصَدَّقَ بِصَدَقَةٍ فَأَخْفَاهَا حَتَّى لَا تَعْلَمَ شِمَالُهُ مَا تُنْفِقُ يَمِينُهُ میرے آقا فرماندے نے او بندہ جیڑا صدقہ کر دے اپنے سجے ہاتھ دے نال تے او دے کھبے نو پتہ نہیں چلدا مانا کی بنے گا انہیں صدقہ کیتا ہے لوگاں نو دستا نہیں او فلاں بیوہ بی بی جڑی ہے او دے گھر مہینے دا راشن میں دینا او یتیماں نو پیسے میں دینا او نو عید دے کپڑے میں لے کے دیتے نے میرے پیغمبر فرماندے نے لوگاں نو دستا نہیں انہیں سجے نہ خرچ کیتا ہے اے دے کھبے نو پتہ نہیں لگا رب دی رضا واسطے صدقہ کر دے قیامت دے دن اللہ ذوالجلال والاکرام اس بندے نو اپنے عرش دا سایہ عطا کرنگے تے ستواں بندہ وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا فَفَازَتْ عَيْنَا میرے آقا فرماندے نے او بندہ جڑا رب دا ذکر کر دے تے رب دا ذکر کر دیاں اے دیاں اکھاں ڈول پیندیاں نے اے دیاں اکھاں چو آنسو بہ جاندے نے رب دے عذاباں والیاں ایتاں پڑھ دے رو پیندا ہے رب کو ڈر کے رو پیندا ہے میرے آقا فرماندے نے انہاں ستاں بندیاں نو قیامت دے دن اللہ اپنے عرش دا سایہ عطا کر دیں گے اور آئیے آخری حدیث تے دعوت فکر مسلم دے اندر روایت ہوندی ہے اے تے او لوگ نے جنہاں نو قیامت دے دن رب دے دربار اندر عزت عطا کی دی جائے گی اور اے او بد نصیب نے جنہاں نو اللہ دے دربار اندر ذلیل کر دیتا جائے گا حضرت ابو ذر سابق اور رضی اللہ تعالی اور کہہ لو یار رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے میرے آقا فرماندے نے سلاست لا یکلمہم اللہ یوم القیامہ ولا یزکیہم ولا ینظر الیہم ولہم عذاب علیم میرے آقا فرماندے نے لوگو تین قسم دے بندے ایسے نے جنہاں نہ قیامت دے دن عرشاں والا رب کلام نہیں کرے گا اللہم لا تجعلنا منہم میرے آقا فرماندے نے تین قسم دے لوگ جنہاں نہ رب کلام نہیں کرنگے
اللہ انہاں دی طرف نظر رحمت نال ویکھنگے نہیں، ولا یزکیہم اللہ انہاں نو پاک بھی نہیں کرنگے، وَلَهُمْ عَذَابٌ عَلِيمٌ اللہ انہاں نو دردناک عذاب دیں گے۔ سونیا کوئی بڑے گناہاں دے مرتکب نے، فرمایا نہیں چھوٹے چھوٹے گناہاں تو کرن والے، انہاں گناہاں دی وجہ تو عرشاں والا رب دے تے ناراض ہو گیا ہے۔ یارا میں دے تو اپنے گریبان اندر چاکیے، ایس میری مجلس اندر، میرے تیرے گھر اندر، میرے تیرے محلے اندر، پنڈ اندر، رشتہ داری اندر، ایک بندہ جدے نہ کوئی کلام نہیں کرنا چاہتا، جدے نہ کوئی بندہ بولنا پسند نہیں کرتا، آندہ اللہ اے دے نالو ماری جاواں دے بہتر ہے، اللہ میرے نہ کوئی گل کرنا پسند نہیں کرتا، او دے نالو وڈا بد نصیب کیڑا جدے نہ عرشاں والا رب نہ کلام کرے۔ سونیاں کیڑے بد نصیب نے، میرے آقا فرماندے نے پہلا بندہ المسبلو، میرے محبوب فرماندے نے او مرد جدی شلوار ٹخنیاں تو تھلے وے، مرد دی شلوار ٹخنیاں تو تھلے، نماز اندر نہیں عام حالت اندر بھی، مرد دی شلوار ٹخنیاں تو تھلے، جدی شلوار ٹخنیاں تو تھلے، قیامت دے دن اللہ او دینا کلام نہیں کرے گا۔ ہن اپنے گریبان اندر جھانکیے ساڈا حال کیے۔ اور دوسری روایت کے اندر میرے آقا فرماندے نے ما اسفل من الکعبین من الازار ففی النار، اور لوگو جدی شلوار ٹخنیاں تو دلے کپڑے نے، جنہ حصہ ٹخنیاں تو دلے ٹکے ہے اونا حصہ قیامت والے دن جہنم دی آگ وچ ہوئے گا۔ اور ہن سردی اندر سورج چڑھیا ہوئے توپے نہیں بیٹھا جاندہ، توپ نہیں برداشت ہوندی، 10 منو جہنم دی آگ کیویں برداشت کریں گا۔ فیصلہ تو آٹے تے پہلا بندہ جدی شلوار ٹخنیاں تو، بولو یار ایت آخری حدیث جڑی ہے تو انہوں یاد کروانی ہے، پہلا بندہ جدی شلوار ٹخنیاں تو تھلے، اے دینا رب قیامت دے دن کلام نہیں کرنگے۔ وَلَا يَنظُرُ إِلَيْهِمْ اللہ دی طرف نظر رحمت نہ ویکھنگے بھی نہیں۔ وَلَا يُزَكِّيهِمْ اللہ انہوں پاک بھی نہیں کرنگے۔ وَلَهُمْ عَذَابٌ عَلِيمٌ اس ظالم واسطے دردناک عذاب ہے۔ اج رواج الٹو گیا، مردہ نے شلوارہ ٹخنیاں تو تھلے کر لیاں، پینٹاں پیرہ اندر رول رہیاں نے، میری تیری ماں بہن نے اپنیاں شلوارہ اپنیاں پنیاں تو اونچیاں کر لیاں، اے فیشن بنا لیا۔ خدا را رب دے عذاباں کو لو ڈریے۔ میرے آقا فرماندے نے المسبلو جدی شلوار ٹخنیاں تو تھلے۔ نمبر 2 والمنان میرے آقا فرماندے نے احسان کر کے جتلان والا، کسے غریب تے نیکی کر لئیے انہوں نے راتی سون نہیں دیندہ، جیون نہیں دیندہ، معاشرے اندر رہن نہیں دیندہ، قدم قدم تے انہوں جتلاندہ ہے اور ساڑھا کھا کے ساڑھے اگے آکڑنے۔ میرے آقا فرماندے نے والمنان احسان کر کے جتلان والا، ایسے بندے نہ بھی اللہ قیامت دے دن کلام نہیں کرنگے۔ تے تیسرا بندہ والمنفقو صلاتہو بالحلف الکاذب میرے آقا فرماندے نے او تاجر، او بپاری، او دکاندار جڑا اپنا سودا ویچ دے تے قسمہ اٹھا کے ویچ دے، انہاں تینہ بندیاں نہ قیامت دے دن اللہ ذوالجلال کلام نہیں کرنگے۔ اس لیے اللہ فرماندے نے من جا بالحسنۃ فلہ خیر منہا وہم من فزع یومئذ آمنون۔ فرمایا جو ساڑھے دربار اندر نیکیاں لے کے حاضر ہوئے گا اسی انہوں دا اچھا نعم البدل عطا کرانگے، اور قیامت دے دن انہوں کسے قسم دی پریشانی نہیں ہوئے گی۔